شیعو یعنی شیعہ حضرات اہل تسنن یعنی سنیاں تے اہل سنت تے اعتراض کردے نے. وہ کہندے نے تسی کہندے ہو کہ اس آیت پاک اندر اللہ پاک نے جمع دا سیگا استعمال کیتا بنتن دی جمع بنات استعمال اچ لے آندی. اس تو مراد یہ نہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں زیادہ بیٹیاں نے، بلکہ حضرت بی بی بطول پاک رضی اللہ عنہا و صلاۃ اللہ علیہا انہاں دے اعزاز واسطے تعظیماً اللہ پاک نے جمع دا سیگا بول دیتا. وہ دے قرآن وچ یہ جمع دا سیگا حضرت بی بی بطول پاک دے اعزاز واسطے انہاں دی عزت و تعظیم اور عظمت دے اظہار واسطے آیا ہے. قبلہ رو بیٹھے ہو با وضو بیٹھے ہو، شیعہ ہو تے شیعہ رو، سنی ہو تے سنی رو، لیکن ہاتھ جوڑ کے پوچھنا چاہنا اے دسو کہ بی بی بطول دا مرتبہ زیادہ ہے یا انہاں دے بابا رسول دا مرتبہ زیادہ ہے؟ بھئی جے حضرت بی بی بطول پاک واسطے اللہ پاک جل شانہ دے قرآن نے تعظیماً اور اعزاز دے طور تے عزت ودان واسطے، عزت دے اظہار واسطے اگر جمع دا سیگا بول دیتا تے پھر جے دے صدقے حضرت بی بی فاطمہ دی قسمت چمکی، جنہ دا خون حضرت بی بی فاطمہ دیاں رگاں وچے، او اللہ دے پیارے رسول تاجدار ختم نبوت واسطے اللہ پاک نے بالکل اس لفظ دے نال جوڑ کے ضمیر متصل واحد مذکر حاضر دی ضمیر قبلہ کا استعمال کی تھی، کاف استعمال کی تھی. پھر جے حضرت بی بی بطول واسطے جمع دا سیگا آیا ہے پھر ضمیر بھی جمع دی قوم والی آ جاندی. لیکن پتہ چلیا کہ اتھے اس واسطے اس سیگا استعمال نہیں کیتا گیا بلکہ مصطفیٰ پاک علیہ السلام دیاں چاروں شہزادیاں نو پردے دا حکم سنان واسطے استعمال کیتا گیا ہے. اور دوسرا اعتراض شیعہ حضرات کہندے نے کہ جے نبی پاک علیہ السلام دیاں حضرت بطول تو علاوہ بھی شہزادیاں سن تے جس وقت آیت مباہلہ دا نزول ہویا، آیت مباہلہ جدو نازل ہوئی، اس وقت سرکار کائنات حضرت بی بی فاطمہ پاک نو لے کے گئے تے باقی شہزادیاں نو کیوں نہیں لے کے گئے؟ کتب شیعہ بھی اٹھا لو، کتب اہل سنت بھی اٹھا لو، قبلہ سارے مورخین نے، سیرت نگاران نے، محدثان نے یہی لکھیا ہے کہ حضرت جناب بی بی رقیہ پاک 2 ہجری چ وصال کر گئیاں، حضرت جناب سیدہ زینب پاک 8 ہجری نو اللہ دی بارگاہ چ پیش ہو گئیاں، اور حضرت ام کلثوم جنہ دا آج ذکر خیر چھیڑن لگیاں 9 ہجری ماہ شعبان المعظم چ اللہ نو پیاریاں ہو گئیاں. وہ بھئی جدوں مباہلے والے موقع تے باقی دیاں 3 تیاں ہے ہی نہیں سن تے نال کے میں جاندیاں. اللہ دی عزت و وقار دی قسم ہے اگر سرور کائنات دیاں 3 تیاں بھی زندہ ہوندیاں میرے آقا انجے ہی نال لے کے جاندے جے میں مولا علی شیر خدا تے بی بی بطول تے انہاں دے شہزادے حسنین کریمین نو نال لے کے گئے نے. قبلہ توجہ دی پیار نل سماعت کرنا حسب وعدہ 2 حوالے پیش خدمت نے. پہلا حوالہ شیعہ حضرات دی مستند ترین اور معتبر ترین کتاب مولا علی شیر خدا دے خطبات اور ارشادات اور اقوال و ارشادات دے نال نال خطوط آپ دے مکتوبات دا مجموعہ نہج البلاغہ میں قربان جاواں تہران ایران دا چھاپا اکو جلد وچ مکمل کتاب اصل عربی کتاب پیج نمبر 160 اتے خطبہ نمبر 47 خطبۃ الاستفسار. شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار مولود کعبہ حسنین دے کریم بابا زوج بطول داماد رسول حضرت مولا علی شیر خدا مشکل کشا کرم اللہ وجہہ نے امیر المؤمنین سیدنا عثمان ابن عفان نو مخاطب کیتا تے آپ نے انہاں نو مخاطب کر کے ارشاد فرمایا اے میرے ویر تے مومنہ دے امیر عثمان وقد رأیت کما رأینا اللہ کے پیارے حبیب دے دربارے گہر بارچ رہ کے بہ کے جو کچھ
اسی سنے ہیں اوہ کچھ تمہیں تے سنے ہیں بس سمعت کما سمعنا جو کچھ اسی سنیا او تمہیں سنیا رأیتا کما رأینا جو اسی ویکھیا تسی بھی ویکھیا وصحبت رسول اللہ علیہ السلام کما صحبنا جے میں اللہ دے پیارے رسول دیاں صحبتاں دے مزے اسی لٹے نے اسی طرح دربار رسول وچ پیشیاں تسی بھی دین دے رہے سرور کائنات دی بارگاہ چ حاضریاں تسی بھی دین دے رہے اور یعنی مطلب ہے جے میں اسی مصطفیٰ دے صحابیاں تسی بھی سرکار دے صحابہ وچ شمار بلند آواز سے سبحان اللہ میں قربان جاواں کون پیا کہندے میرے دادا جی سرکار مولا علی حیدر کرار ارشاد فرما رہے نے اے امیر عثمان ابن عفان اگرچہ حضرت ابو بکر ابن ابی قحافہ اگرچہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہما اومی وقت دے خلیفہ رہے نے تسی بھی وقت دے خلیفہ اونا دیاں جتنیاں ذمہ داریاں سن اتنیاں ہی تواڈیاں بھی ذمہ داریاں نے کیونکہ وہ بھی سرکار دے خلیفے سن تسی بھی سرکار دے خلیفہ لیکن یاد رکھیو تواڈی اونا نال ایک فضیلت دے اعتبار نال تواڈی طور بہتی ہے کہ انتا اقرب الى رسول اللہ علیہ السلام وشیجتا رحیم منہما اے پیارے عثمان اصل وچ گل لے ہیں او بھی خلفاء مصطفیٰ تسی بھی خلیفہ سیبوں میں مصطفیٰ لیکن گل لے جو توانو مقام بارگاہ نبوی وچ حاصل ہے نا او اونا دوما جنیاں نو حاصل نہیں قد نلتا من سحری مالم ینالا او مصطفیٰ پاک دے خلفاء راشدین سن حضور دے صحابی سن پر تسی تے مصطفیٰ پاک دے داماد بھی ہونا تو آڈے کرتے مصطفیٰ دیاں دو شہزادیاں یکے بعد دیگرے آئیاں نے قبلہ میرا نکتہ سنیو شیعہ تے شیعہ رو سنیو تے سنی رو اے میرے ہاتھ چ نہج البلاغہ ایک ایک لفظ دی ذمہ داری آخری سا تک میری او جی اللہ دی قسمیں مصطفیٰ دیاں ستیلیاں بیٹیاں ہوندیاں علی کدی بھی عثمان نو ایک نمبر ابو بکر و عمر تو زائد نہ دین دے او کیونکہ انہاں دیاں تے سگیاں بیٹیاں مصطفیٰ پاک دے گھر سن حضرت جناب عثمان غنی نو ایک نمبر قربت مصطفیٰ دا قرابت مصطفیٰ دا علی نے جڑا ود دیتا ہے نا اسی بنیاد تے دیتا ہے کہ انہاں دیاں بیٹیاں مصطفیٰ پاک دے گھر نے پر عثمان دے گھر مصطفیٰ دے جگر دے ٹکڑے نے حق چاریہ یا غوث اعظم جنتی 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 واہ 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 نعرہ حیدری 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 اسی واسطے تے قبلہ میں لکھ کے لے کے آیا ماں کتارے رحمت چ آیاں نے رحمتاں بیٹی اللہ دی رحمت ہوندی ہے نا صدقے جاواں پر ایک کیڑے ویڑے چ رحمت بن کے آئیاں نے جڑا ویڑا رحمت للعالمین دا ویڑا ہے تارے رحمت چ آیاں نے رحمتاں چار بولو تارے رحمت چ آیاں نے رحمتاں چار تارے رحمت چ تار رحمت
چوائیاں نے رحمت چار تارے رحمت چوائیاں نے رحمت چار چاراں شہزادیاں 9000 سلام بولو چاراں شہزادیاں چھتی چھتی میں فری کریا کرو تاکہ میں اگلی تقریر پیش کرا کتاباں دا ٹھیر لگا پیا ہے جلدی جلدی چاراں شہزادیاں 9000 سلام چاراں شہزادیاں ساڈے آقا دے دل دا سکون و قرار ساڈے آقا دے دل دا سکون و قرار زور لا کے نعرہ مار کے کہنا ہے چاراں شہزادیاں کیا کہنے میرے سنی شیراں دے چاراں شہزادیاں میں قربان چاراں شہزادیاں لام چاراں شہزادیاں اگلا حوالہ شیعہ حضرات دی کتب اربعہ یعنی قبلہ اونا دیاں سب تو مستند ترین کتاباں 4 کتاباں وچوں بابیو آباد رہو اے میرے ہاتھی چ علامہ توسی دی کتاب تہذیب الاحکام چھاپا ایران دا جلد نمبر 3 صفحہ نمبر 380 کتاب آجے عبارت آجے ایتھے میں لے آن لگائی نہ ہتھاں دی خیر ہوئے علامہ توسی شیعہ عالم پہ لکھ دینے رمضان شریف وچ مختلف سیغیاں دے نال درود پڑھنا اہل بیت کرام دے آئمہ دی سنت ہونا دی عقیدے دے مطابق 12 امام جنہاں نو معصوم من دینے وہ کہندے نے معصومہ دی سنت وے اللہ دی بارگاہ چ ہاتھ اٹھا کے درود پڑھیا جائے اللہم صلی علی ام کلثوم چہرے دے مسکراہٹ سجا کے نبی دیاں تیاں نو خراجی عقیدت پیش کرنا ہے اللہم صلی علی ام کلثوم بنت نبی کا ولعن من آدھا نبیک فیہا کہندے نے درود پڑھو رمضان دیاں بابرکت ساعتاں وچ تے انج بھی درود پڑھیا کرو اے اللہ تیرے نبی دی بیٹی ام کلثوم تے تو درود نازل فرما نالے اس بدبخت تے تیرا نصیب انسان تے لعنت ہوئے جننے تیری تھی نعوذ باللہ جننے تیرے حبیب دی پیاری تھی رانی حضرت ام کلثوم نل اونا نل قبلہ اونا نو دکھ دے کے اونا نل غداری کر کے اونا نل توہین والے معاملات کر کے ایذا والے معاملات کر کے تیرے حبیب نو دکھ دیتا قبلہ شیعہ حضرات دیاں معتبر کتاباں کی دستیاں نے اے ام کلثوم سمیت اے 4 شہزادیاں میرے نبی دیاں شہزادیاں نے 4 شہزادیاں 9000 سلام کہیے 4 ساڈے آقا دے دل دا سکون و قرار بیٹے اللہ صحت کاملہ عطا فرمائے تو ساڈے آقا دے دل دا سکون و قرار 4 شہزادیاں 9000 سلام 4
حضرت جناب ام کلثوم بنت رسول پاک آپ دی تاریخ ولادت شیعہ سنی کتب وچوں مینوں نہیں ملی، میں لبدا رہا، لیکن قبلہ ایک گل ملی ہے جڑی میں پڑھن لگا۔ علامہ ابن عبد البر علیہ الرحمہ دی کتاب مستطاب الاستیاب فی معرفت الاصحاب العلمیہ بیروت دا چھاپا کل جلداں 4، میں صدقے جاواں جلد نمبر 4، نبی پاک دے 4 یاراں تے نبی پاک دیاں 4 عفت آپ بیٹیاں دے نام دا انہاں دی نسبت دے نال حوالہ پیش کرن لگا قبلہ جلد نمبر 4 تے صفحہ نمبر 506 اتے لکھیا ہویا ہے حضرت بی بی خدیجہ دی اولاد دا ذکر خیر، نبی پاک دے تیاں پتران دا ذکر خیر، لکھ دینے والدت ہاں قبل فاطمہ، حضرت بی بی خدیجہ پاک نے حضرت جناب فاطمہ پاک تو پہلے حضرت ام کلثوم نو جنم دیتا۔ نہیں تانوں سمجھ نہیں آئی، میں ایک روایت چ 2 گلاں کلیئر کر دیتیاں، 2 گلاں، ایک تے ایک قبلہ حضرت فاطمہ تو پہلے پیدا ہونے والی شہزادی ہے، یعنی حضرت فاطمہ تو وڈیاں نے، بی بی رقیہ تو چھوٹیاں نے، تے دوجی جڑی میں قبلہ گل کر گیا تسی مسکرائے نہیں تے میں نے یقین نہیں آیا کہ تسی سمجھ گئے ہو، جے نہیں سمجھے تے میں نو تنخواہ قادی دین دے ہو، میں سمجھان واسطے ہی آنا، میں سمجھان لگا قبلہ والدتہا قبل فاطمہ، اما خدیجہ نے ام کلثوم نو بی بی فاطمہ تو پہلے جنم دیتا، فاطمہ دی باجی دا نا ام کلثوم ہے۔ حق چاریہ یا غوث اعظم آباد رہی۔ میں قربان جاواں بیٹے، اسی واسطے تے حضرت بی بی زہرا پاک نے اپنیاں بیٹیاں دا نام زینب تے ام کلثوم رکھیا، تاکہ جدو میں اپنیاں دھیاں نو آواز مارا منو میریاں عزتاں والیاں آپا تے میریاں باجیاں یاد آندیاں رہن۔ اللہ اکبر۔ پھر میرے نبی پاک علیہ السلام دی گود وچ کھیڑ دی رہی ہے شہزادی۔ حضرات گرامی میرے آقا دی تعلیم و تربیت، اللہ اکبر، جے تیرے میرے ٹیچرز تے پروفیسرز دی تربیت تے عالمات فاضلہ دی تربیت تے اللہ دے ولیاں دی تربیت تے شک نہیں ہو سکتا۔ نبوت دے تاجدار نے جنہ دی تربیت کیتی ہوئے گی قبلہ انہ دے آدرشاں دا انہ دے کردار کریکٹر دا لیول کتنا اچھا ہوئے گا۔ اگلی گل پیش کرن لگا قبلہ میرے تے تواڈے کریم نبی علیہ السلام نے عرب دے رواج دے مطابق چھوٹی عمر وچ اپنیاں بیٹیاں دا نکاح کر دیتا۔ رشتے وچ میرے نبی دا چاچا لگدا ہے، نام عبد العزا، کنیت ابو لہب، اللہ اکبر۔ اے دے بیٹے عتبہ تے عتیبہ نال میرے نبی دیاں بیٹیاں دا حضرت رقیہ تے ام کلثوم دا نکاح ہو گیا۔ ہجے قرآن پاک دیاں اے آیتاں نہیں سی آئیاں، وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَ۔ اللہ فرماندا ہے ایمان والے مردو مشرک عورتانو مشرکات عورتانو اپنے نکاح وچ نہ لے آؤ جدوں تک وہ کلمہ پڑھ کے ایمان نہ لے آن۔ اسی طرح اسی آیت پاک وچ اگے جا کے فرمایا وَلَا تُنْكِحُوا الْمُشْرِكِينَ حَتَّى يُؤْمِنُوا، اودوں تک اپنیاں تیاں بہناں ایمان والیاں بیبیاں مشرک مرداں دے نکاح وچ نہ دیویو جدوں تک کلمہ پڑھ کے مصطفیٰ دے غلام نہ بن جان، توحید و رسالت والا عقیدہ تسلیم نہ کر لین۔ لیکن اے آیتاں اے اصول ضابطہ بعد وچ نازل ہویا۔ قبلہ اسی طرح پہلے نکاح ہوندے سن تے میرے نبی پاک علیہ السلام نے جیڑے لائف پارٹنرز بعد چ ایمان لے آئے، میرے نبی نے کئیاں دے نکاح دوبارہ کروائے بھی نہیں، اسی نکاح نال انہاں نے زندگی گزاری، جیسا کہ بی بی زینب دے واقعے وچ تسی سماعت فرما چکے۔ میں قربان جاواں عتبہ تے عتیبہ
उतैबा ने मेरे नबी दियां बेटियां नू अपने अपने निकाह विच लिया, लेकिन जदों मेरे नबी ने ऐलान नबुव्वत कीता मक्के दे काफिर मेरे नबी दे खून दे प्यासे हो गए। अबू लहब ने जदों मेरे नबी पाक दी गुस्ताखी की थी, अबू लहब दी बीवी ने जदों मेरे नबी दी गुस्ताखी की थी, रब तआला ने जिब्रील नू फरमाया जा मेरा कुरान ले जा, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम तब्बत यदा अबी लहबिन व तब्ब मा अगना अन्हु मालुहु व मा कसब सयस्ला नारन ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد۔ سورہ لہب یا سورہ مسد کہلاندی ہے اے سورہ کریمہ، جدو دھرتی تے نازل ہوئی میرے کریم نبی نے پڑھ کے سنائی۔ ابو لہب دے کناں وچ جدو اللہ دے قہر دا زمزمہ پیا، ابو لہب دل میں لا اٹھیا، وہ دی بیوی سیخ پا ہو گئی، اپنے بیٹے عتبہ تے عتیبہ نو کہن لگے فارغ کرو محمد دیاں تیاں لو، انہاں نو طلاقاں دے دیو۔ محمد دے ویڑے وچ جان گیا، روے گا سانو مزہ آوے گا، تاڑیاں ماراں گے اسی بدلہ لواں گے، تیاں والیو پریشان نہ ہویا کرو، او تیاں دے پاروں دکھ ملنے اے کوئی چھوٹا جیا ثواب والا کام نہیں، اے مصطفیٰ پاک دی مصطفیٰ پاک دیاں تیاں نو یاد کریا کرو، مصطفیٰ پاک دیاں تیاں دے صدقے اللہ تواڈیاں میریاں بیٹیاں نو سکھ عطا کرے۔ سرکار دیاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں، ہن کی ہویا قبلہ؟ ایک روایت وچ ویسے آوندا ہے کہ جڑا واقعہ ہن میں پیش کرن لگا اے عتبہ دا ہے، تسی کئی مرتبہ عالماں کولوں سنیا وی ہوئے گا، لیکن ایتھے عالماں نو قبلہ بھلیکھا لگ گیا، اے واقعہ عتبہ دا نہیں، اے واقعہ عتیبہ دا ہے، عتبہ دے چھوٹے بھرا دا۔ اے میں کتاب چوں پڑھن لگا قبلہ عتبہ تے ایمان لے آیا سی، اے میرے ہاتھ وچ کتاب ہے اسد الغابہ فی معرفت الصحابہ، علامہ ابن اسیر الجزری علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار، کل جلداں 8 العلمیہ بیروت دا چھاپا، جلد نمبر 3 میرے ہاتھ تے صفحہ نمبر 562 ہوتے پتہ کی لکھیا ہویا ہے، جدو سرکار کائنات علیہ السلام نے مکہ فتح کیتا نا، مکے دے کافر ڈر گئے قبلہ نشن پجن لگ پے، عتبہ اور ادا پرا موتب، یہ دونوں ابو لہب دے بیٹے سن، دونوں نکلے مکہ چھڑ کے پہاڑیاں جا کے لک گئے۔ مصطفیٰ پاک نے اپنے چچا حضرت عباس نو بلایا، فرمایا چاچا جی حقا حکم ہوئے، فرمایا جاؤ اپنے بھتیجیاں نو بلا لے آؤ، انہاں نو کہو اج محمد نے اپنا دامن پھیلا دیتا ہے، جڑا پھڑدا جائے گا آمینہ دا لال انہوں معاف کردہ جائے گا۔ یقیناً قبلہ میرے پترو تیاں نو طلاقاں دین والیاں نو کوئی معاف کر سکتا ہے تے میرے نبی معافیاں دے سکتے نے، اسی واسطے میں اپنی کتاب ہر سانس عبادت وچ لکھی ہے کہ گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا، گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا، گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا، تو مسکرا کے دیں دعا، ان کی عادات پر درود ہو، ہم ہو درود ہو، سلام ہو کبنا درود آباد رہیے صلی اللہ صلی اللہ محمد میرے نبی کی ذات درود ہو، میرے
کی ذات پہ درود ہو سلام ہو درود ہو سلام ہو جان کائنات پہ درود ہو کبو نا صلی اللہ محمد درود ہو حضرت جناب عباس ابن عبد المطلب گئے دوواں اپنے پتیجیاں نو نبی پاک علیہ السلام دے رشتے وچ چچا ابو لہب دے بیٹیاں نو بلا لیاندا عتبہ تے معتبہ چنانچہ علامہ ابن اثیر الجزری علیہ الرحمہ خامہ فرسائی کر دینے کہندے نے جناب عتبہ تے جناب معتبہ تے دوواں نے یوم الفتح یعنی جس دن کعبے وچ حضور داخل ہوئے مکے دی فتح دا دن آقا کریم دے قدمہ وچ آ کے ڈگ پے انہاں نے کلمہ پڑھ لیا فسر رسول اللہ بی اسلامہما میرے آقا نو چاہ چڑھ گئے میرے آقا دے چہرے تے گلاب کھڑ گئے چاچے دے پترہ نے کلمہ جو پڑھ لیا میں قربان جاواں تے صرف کلمہ نہیں پڑھیا اگلی گل سنی اور رونگٹے کھڑے کر دین والی گل کے بلا صرف کلمہ نہیں پڑھیا صرف میرے آقا کریم دی بیعت نہیں کیتی بلکہ کی کیتا وَشُهَدَاءُ مَعَ رَسُولِ اللَّهِ حُنَيْنَا علامہ جزری لکھ دینے غزوہ حنین دا موقع آیا اے دوویں ابو لہب دے پتر ہتھاں چ تلواراں لے کے مصطفیٰ پاک دے نال رل کے کافراں نال جہاد کرن واسطے گئے اللہ دی قسم سرکار دی حفاظت کر دے رہے اے سب تو بڑا انتقام ہی جڑا قدرت نے لیا ابو لہب ورگے گستاخاں کولوں او پتر بھی انہاں دے نعت خان محمد دے پتر انہاں دے نعت خان مصطفیٰ پاک دے بنا دیتے جتیاں بھی انہاں دیاں سر بھی انہاں دے گھر بھی انہاں دے زمزمے تے نغمے بھی مصطفیٰ پاک دیاں عظمتاں دے پتر انہاں دے رہے خون انہاں دا رہا پر میرے آقا دے صحابی تے غلام بن گئے سچ فرمایا بریلی والے مرشد کریم لجپال علیہ الرحمہ نے کہندے نے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا آباد رہو قادری بھیا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا نہ مٹا ہے مٹے گا کبھی چرچا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا نہ مٹا ہے نہ مٹے گا
توجہ نال قبلہ حقائق سماعت کرنا. جتے روگ لگا میں پھر شعر سناواں گا. ہن حقیقتاں سماعت کرنا ذرا. قبلہ عتیبہ حضرت عتیبہ بن گیا رضی اللہ تعالی عنہ بن گیا. کلمہ پڑھ لیا سرکار دا موتب نبی دوواں بھراواں نے. ہن باقی رہ گیا عتبہ. تے اے واقعہ جڑا میں ہن پڑھن لگا ایمان تازہ کرن والا عبرتناک واقعہ. اے جناب عتبہ دا نہیں بلکہ انہاں دے بھرا اس کمینے عتیبہ دا جن نے میرے نبی پاک دی بیٹی حضرت ام کلثوم نو طلاق دتے. قبلہ اے میرے ہاتھ وچ کتاب تاریخ الخمیس علامہ الدیار البکری علیہ الرحمہ دی العلمیہ بیروت دا چھاپا کل جلداں 3. اس کتاب دی میری ذاتی لائبریری دی کتاب ہے. جلد نمبر 1 صفحہ نمبر 504 اتے ایک گل موجود ہے. اے دوسری کتاب قبلہ اے میرے ہاتھ وچ علامہ ابن عساکر علیہ الرحمہ دی تاریخ مدینہ تے دمشق دار الفکر بیروت دا چھاپا کل جلداں 80 جلد نمبر 67 میں نال لے کے آیا. صفحہ نمبر 361 اور 62 تے گستاخ مصطفیٰ دا انجام لکھیا ہویا ہے. قبلہ میں توجہ تے پیار جاواں گا. 161 اور 162 نمبر صفحہ. میں قربان جاواں ان عتیبہ فارق ام کلثوم. جدوں میرے تے تواڈے کریم نبی دی بیٹی حضرت ام کلثوم نو ڈیورس دے دیتی اس بے حیا کمینے عتیبہ نے. تے اے چلے سن ملک شام ول تجارتی قافلے دے نال. اپنے باپ نو کہن لگا چند گھڑیاں ٹھہر جاؤ مینوں ایک ضروری کام. ابو لہب ڈکدا ہی رہا لیکن ثم جاء الی النبی. اے میرے آقا دی بیٹی نو طلاق دے گئے. میرے آقا کریم علیہ السلام نو دکھ دین واسطے آیا. آ کے میرے نبی دے سامنے کھلو گیا. کہن لگا اے محمد سب بولیے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. کہن لگا لے بھئی محمد کفرت بدینک صلی اللہ علیہ وآلہ وسلم. کہن لگا میں تیرے دین دا انکار کردہ ماں تے کردہ رہاں گا. لے فارقت ابنتک میں تیری بیٹی نو طلاق دے دیتی. میں تیری بیٹی نو طلاق دے دیتی. پھر اگے بدیا رکھیو کلیجے تے ہاتھ. جملے چھوٹے جملے بڑے پاڑ چھوٹے. میرے نبی دا حوصلہ تے دیکھیو ذرا. بیٹی نو طلاق دین والا کمینہ بے حیا اگے بدیا ہے. ثم ستا علیہ. میرے کل پنجابی زبان چ لفظ نہیں. او لوگو جے تسی عربی سمجھ دے ہوندے میں کدی بھی اس جملے دا ترجمہ پنجابی وچ نہ کردا. لیکن میری مجبوری میں تانوں سمجھانا چاہنا. اس ستا واحد مذکر غائب دا سیگا ستون دا مصدر ہے. ستون کہندے نے کسے نو حملہ کر کے مغلوب کر دینا. اس بے غیرت نے میرے نبی دی ذات تے حملہ کر دیتا. فشق قمیص ہو. آج بھی میرے نبی دے کرتے مبارک دیاں زیارتاں لئی کروڑاں لوگ تڑف دینے. میرے نبی دا پاک کرتا گندے ہاتھ نال پھڑ کے انہیں کھچیا. میرے آقا دا قمیص مبارک پھاڑ دیتا. نبیاں دے تاج وردیاں اکھاں وچ اتھرو آ گئے. میرے نبی دے گورے گورے ہاتھ فضا وچ بلند ہو گئے. عرض کیتا اللہم صلی علیہ قلبا من کلابکا. اے ہاتھیوں دی فوج نو ابابیلا کولو مروان والیا ربا تیرے حبیب دا پاک کرتا جس کرتے دی زیارت لئی جبریل بھی ترس دائے. انہیں کھچ کے شہید کر دیتے. انہیں میری بیٹی نو طلاق دیتے. انہیں میرے بھیجن والے رب دی گستاخی کی دیا. انہیں میں نو
تیرے دتے ہوئے دین اسلام دی مذاق اڑایا تیرے دتے ہوئے قرآن دا مذاق اڑایا اے اللہ اس کتا نما انسان اتے اپنے کتیاں وچوں ایک کتا مسلط کر دے بس پھر میرے نبی دی دعا قبول ہو گئی دندناندہ ہویا نکلیا ابو لہب دے کول گیا فاخرانہ فاتحانہ انداز وچ کہنے لگا چلو بھئی سامان لدو چلیے ملک شام بل ابو لہب نے آکھیا پہلے 10 کر کے کیا ہے کہنے لگا میں تانے دے مینے مار آیا میں محمد دے جگر تے چھرے چلا آیا کہنے لگا اچھا انہیں کیا کیا کہنے دے انہیں آکھیا اللہم سلط علیہ قلبا من کلابکا ابو لہب تڑف گیا سر تو لگ کے پیران تک کم گیا جب پیچ لے کے کہنے دے پترہ بڑا ظلم کیتا ہی بڑا ظلم کیتا ہی اللہ دی عزت دی قسم ما آمانو علیکا دعاہو میں تینوں محمد دی دعا تو محفوظ نہیں سمجھدا کیونکہ میں بڑے بڑے اجڑے ہوئے کار محمد دی دعا نل وسدے بھی ویکھے نے تے بڑے بڑے پلوان محمد دی بدعا نل زمین تے ڈگ دے بھی ویکھے نے خوش رہی جنتی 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 میں قربان جاواں میرے پترو تسی زندہ باد اتیبہ نو نال لے کے ابو لہب تے دیگر لوگ نکلے ملک شام مل ٹر پہ تجارتی قافلہ ایک روایت دے مطابق مقام شراح تک پہنچیا دوسری روایت جس مقام تے انہوں نے پڑھاؤ کیتا یقال لہ الزرقاء اس مقام نو مقام زرقاء کیا جاندہ سی اتھے ایک پادری دا ڈیرہ سی سوم آسی عبادت خانہ اس گرجے دے قریب جا کے انہوں نے کھلی فضاوی جنگل اچ بیابان اچ ڈیرہ لا لیا او سومعی دا راہب آگیا انہیں آکھیا عربی لوگو ایتھے ڈیرہ لا رہے ہو تو انہوں پتہ نہیں رات نو ایتھے شیر انج پھر دینے جو میں بکریاں چراغ آج چرن واسطے پھر دیاں نے ابو لہب کہنے لگا میرے منڈے نو بڑا خطرہ ہے کیونکہ عبداللہ دے پتر نے دعا منگی ہے وہ دی بد دعا کسے ویلے بھی کارگر ثابت ہو سکتی ہے لہذا آؤ ایک منصوبہ بنا لیا ہے میں وہ دیتی عمل کریے انہیں سارے قافلے دے لوکاں دا سامان اکٹھا کر لیا بیٹے میرے ول ویکھیو سامان رکھ کے سامان دے اتے سامان پھر اتے سامان انہیں انج کر کے ٹھگ لوا دیتا سامان دا کہنے لگا جوانوں اتے چڑھ کے بستر بچھاؤ میرا گبرو میرا پتر اتیبہ اتے سوے گا شکریہ بابا جی گل نو سمجھ گئے اوے اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے قبلہ ہن گل دا مزہ لیو ہن جیڑا بندہ سو کے وقت گزارن آیا انہوں سمجھ نہیں لگنی تے جیڑا 100% جاگ دے ہوئے زین دے نل بیٹھا ہے او دے دل وچ محبت ہن قافلے بنا کے اترن لگی ہے جذبے آن لگے نے قافلے بنا کے میں صدقے جاواں او تیبہ دا بستر اتے ڈا دیتا بستر راتی جدوں سو گئے حبار بن اسود کہندے نے جدوں ادھی رات ہوئی نا فجا الاسد شیر آ گیا اے شیر علی سیر اٹھا شیر آ گیا جنہ چہریاں تے مسکراہٹ سجی ہے میری گل تو آٹے نالے باقیاں نال نہیں او شیر آ گیا شیر آ جاندہ ہے پترو جدو محمد تے گستاخاں دے پٹے کھول دئیے نا او پھر شیر آ جاندہ ہے او پاہمیں جنگل دے شیر دی شکل چ آ جائے تے پاہمیں علم دین تے ممتاز قادری دی شکل چ آ جائے شیر آ جاندہ
حسن کی یہ ادا بے وجہ نہیں، کچھ تو ہے جس کی پردہ داری ہے۔ اج ساڈی تقریر سانوں بھلی پئی ہے، نعرے مارن والے بچیاں نوں نعرے بھلے پے نے، تے تسی تے خیر اگے ہی بھلن آ رہو سارے، ناراض تے نہیں ہو گئے؟ او پورا کہ مسکرا پیا کرو، سبحان اللہ کہہ دیا کرو، اونچی آواز میں بولے سبحان اللہ۔ قبلہ شیر آ گیا، کہندے نے اسی دم سادھ کے اکھاں بند کر کے لیٹے رہے، شیر آ گیا فشم وجوہنا، شیر آ کے ایک ایک بندے دے منہ نال نتھنے لا کے دا منہ سنگ دے، یعنی اپنا شکار لب دے۔ اللہ اکبر، جدوں نے ساریاں نو سانو سنگ لیا، کہندے نے انہیں انج کر کے نگاہ اٹھائی، چھال ماری تے سامان دے ہوتے چڑھ گیا۔ نکتے دی گل پیش کرن لگا، تقریر اگے لے کے چلیے۔ فَحَزَمَهُ حَزْمَةً فَفَسَقَ رَأْسَهُ، انہیں ایتھوں نپیا پہلے چنگی طرح ترویا پھر مدلیا۔ اس تو سوکی تقریر میں نو نہیں آندی، اس تو سوکی پنجابی کدی سنی ہو تو میں نو بھی فون کریو۔ پہلے چنگی طرح کبڈی کھیڈی، انہیں چنگی طرح کھول کیتا، مدلیا گستاخ رسول نو، مصطفیٰ دی بیٹی نو طلاق دے کے مصطفیٰ نو دکھ دین والے نو پہلے چنگی طرح مدلیا ترویا، پھر فَفَسَقَ رَأْسَهُ، سر تن تو جدا کر کے پنجا مار کے ترو کے پرا سٹیا، تے شیر دم ہلاندا ہویا فاتحانہ طریقے نل ٹہلدا ہویا دور چلا گیا۔ تسی سنی نہیں میری تقریر، تسی گل تے غور ہی نہیں کیتا۔ شیر نے سر تن تو جدا کر کے دسیا، گستاخ رسول کی ایک سزا، سر تن سے جدا، سر تن سے جدا۔ لیکن دوجا نقطہ تسی پترو غور ہی نہیں کیتا، زبیر قادری چومدا جائیں گا اپنے پنڈ تک، نماز اثر تک چومدا رہے گا۔ صدقے جاواں دوجی گل میں یہ کر رہا سا، انہیں گردن لا کے پرے سٹی، حالانکہ شیر تے اپنا شکار کر کے رج کے دوپہر دی روٹی کھاندا ہے، رات دی روٹی کھاندا ہے۔ بابیو آباد رہو، او تے رج کے اپنے شکار نو اپنے شکم تک پہنچاندا ہے۔ اس شیر نے اس بدبخت نو منہ ہی نہیں لایا، بس پنجے نال گردن دی اتار کے تے ٹر پیا۔ او گویا لوکاں نو دس کے جا رہا ہے، اے محمد دیاں تیاں دا، محمد دی نسل دا، مصطفیٰ دا گستاخ، او یو حرام زادہ ہے جدا ناپاک گوشت کھانا اللہ نے جنگلی درندیاں تے بھی حرام کر چھڑے۔ تاجدار ختم نبوت گستاخ رسول کی ایک سزا، نواب بن کے نہیں مصطفیٰ دا کمی بن کے کہنا، گستاخ رسول کی ایک سزا۔ الغرض قبلہ بات دور نکل جائے گی، حضرت سیدہ ام کلثوم بنت رسول پاک علیہ السلام نو طلاق دین والا اے بدبخت لقمہ شیر بنیا۔ حضرات گرامی، اے میں ویسے محاورتاً کہہ دیتے ورنہ لقمہ نہیں بنیا، انہیں کھادا نہیں، لیکن او دے ہتھوں لقمہ اجل ضرور بن گیا۔ حضرت جناب سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ آپ نو نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت رقیہ پاک دی جگہ تے حضرت عثمان غنی دی مناقحت زوجیت وچ دتا گیا۔ قبلہ اے میرے ہاتھ وچ کتاب سنن ابن ماجہ شریف میں قربان جاواں صحاح ستہ وچ موجود کتاب اے دارالسلام الریاض عرب شریف دا چھاپا جے کتاب آج ایگزیکٹ صفحہ ایگزیکٹ حدیث دسن لگا، صفحہ نمبر 18 حدیث نمبر 110۔ جڑے مسکرائے ہو تو اڈی کیا بات ہے۔ لچھا ویچن والا لچھا چنگی طرح ویچے نہ کبھی کھانڈ جے کیو جے دیسی جے فلانی جے اوتھے کھلو کے مسکرا دے یار کیڈی سونی گل پیا کردا ہے۔ لے مولوی ایتھے ہاتھ رکھ کے کتاب انج پھڑ کے انج زبانی حدیثاں پڑھی جائے انج کر کے ویکھدے ہی رہندے ہو اگوں یار ساڈا بھی کمال من لیا کرو تے بول دیا کرو سبحان اللہ۔ جنوں عالماں نال پیار ہو بندہ بولے گا سبحان اللہ۔ میں قربان جاواں قبلہ حضرت جناب سیدتنا ام کلثوم رضی اللہ تعالی عنہا۔ اے کئی بندے کہندے نے جی او ساڈے سنی مولوی اللہ دی قسم ہے سنی مولوی جنہاں نوں دوجے پاسیوں تھوڑا جہا عزت دا اظہار کیتا جاندا ہے نا وہ بگڑ جاندے نے، کہندے نے نہیں انہاں تیناں بیٹیاں دی شان سیاہ ستہ وچ نہیں۔ آ ویکھ سنی ماں دا سنی پتر پڑھ کے سنا
فرماندا آ صحاح ستہ دی کتاب ہی تے اے ذکر ام کلثوم چھڑیا ہی اونچی آواز میں بولے نا یار حضرت جناب سیدنا ابو ہریرہ روایت کر دینے ان النبی علیہ السلام لقیا عثمان علی باب المسجد مسجد نبوی شریف دے دروازے تے حضرت عثمان غنی جدوں کے بی بی رقیہ دا انتقال ہو چکیا سی سن 2 ہجری وچ مدینہ المنورہ میرے تے تواڈے کریم نبی ملاقات کرن واسطے اگے ودے حضرت عثمان غنی نو ملے حضرت عثمان دیاں اکھاں وچ موٹے موٹے اتھرو نے کریم نبی نے جبیں بوسی کی تھی فرمایا عثمان کیوں رویا ہے